جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جنہاں نو قرآن و سنت نال پیارے ہو سارے بیٹھ جاؤ، کوئی بھی ساتھی بلا وجہ کھڑا نہ رہے، سارے تشریف رکھو، کتاب و سنت نو منن والے سارے بیٹھ جاؤ جی۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ، گج کے کہو سارے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ حضرات، میرے تو قبل تسی متعدد خطباء علماء کرام کولوں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی عظمت اور شان مختلف انداز دی اندر سماعت فرما چکے ہو۔ میں بڑے ہی اختصار نل صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین وچوں ایک عظیم ہستی سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا مختصر جیا تذکرہ کر کے اللہ دے قرآن وچوں حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دی عظمت نو تواڈے سامنے پیش کرنا چاہنا۔ میں انشاءاللہ قرآن پڑھنا چاہنا، تسی قرآن سننا چاہو گے؟ جیڑا جیڑا قرآن سننا چاہندہ ہے خاموش ہو جائے اور پوری توجہ نال رب دا قرآن سماعت فرمانا۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جعل اللہ الحق علی لسان عمر۔ اللہ نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی زبان تے حق نو جاری فرما دیتا ہے۔ حضرات، میرا اے ایمان ہے اور میری جماعت دا اے نظریہ ہے کہ سارے صحابہ حق تے نے، سارے صحابہ سچ تے نے، سارے میرے پیغمبر دے صحابہ جنتی نے، سارے میرے نبی دے صحابہ ایمان والے نے، سارے میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر علیہ السلام نال سچی محبت کرنے والے نے، اور انشاءاللہ کل قیامت دا دن ہوئے گا، میرے نبی دے سارے صحابہ میرے نبی دے نال رب دی جنت دے داخل ہونگے، اور دشمنان صحابہ انشاءاللہ جہنم دے کڑے دے اندر گر جانگے۔ کیوں جی تواڈا بھی ایمان اس گل دے ہے کہ نہیں؟ آؤ اینا حق والیاں دے وچوں ایک حق والے دا تذکرہ سماعت فرما لو۔ اللہ نے حضرت عمر رضی اللہ عنہ دی زبان دے حق نو جاری فرما دیتا ہے، اور جدی زبان دے میرا رب حق جاری کر دے، جدی زبان دے اللہ حق نو چلا دے اور میرے پیغمبر اس بات دی گواہی دے دیں، پھر جیڑا اس عمر نو حق تے نہیں ماندا، رب کائنات دی قسم او بولو کدی او بندہ حق دے ہو سکدا؟ او بولو کدی جنت دے جا سکدا؟
وہ جہنم دا بالن بنے گا جیڑا حضرت عمر نو حق تے نہیں ماندا جبکہ میرے پیغمبر فرما چکے نے اللہ نے عمر دی زبان تے حق نو جاری کر دیتا ہے آکھو گے کمیں جاری کیتا ہے آؤ ذرا حدیث دی روشنی دے اندر میں رب دا قرآن تواڈے گوش گزار کراں میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے اندر تشریف فرمان ہے اللہ دے پیغمبر بیت اللہ دا طواف پہ کر دینا ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ بھی نال نے حضرت عمر فرمان دینے محبوب جی لو اتخذنا مقام ابراہیم مصلی اللہ دے نبی جی کر دے جدوں اسی بیت اللہ دے گرد 7 چکر لگا لئی ہے اللہ دے نبی پھر مقام ابراہیم دے قریب کھڑے ہو کے اسی نماز ادا کری ہے مقام ابراہیم نو اسی جائے نماز بنا لئی ہے جتوں حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے میرے پیغمبر علیہ السلام نو اے مشورہ دیتا اللہ دے نبی نو اے رائے دیتی اللہ دے نبی اسی مقام ابراہیم نو جائے نماز کیوں نہ بنا لئی ہے میرے رب نے انہا جگہ دے ہی آسمان تو جبرائیل علیہ السلام نو نازل فرما دیتا ہے اللہ فرمان دینے وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى وَأَعِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا عمر دی رائے سانو پسند آ گئی ہے تسی مقام ابراہیم نو جائے نماز بنا لو رائے حضرت عمر دین دینے اللہ قرآن بنا کے نازل فرما دین دے قرآن دا دوسرا مقام دے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اللہ دے نبی بدر دے میدان وچوں فتح یاب ہو کے واپس آئے ہیں 70 قیدی نال لے کے میرے پیغمبر علیہ السلام آئے ہیں تے رب دے پیغمبر علیہ السلام نے اپنی کمیٹی نو بٹھا لے ہے فرمایا ہے نا بدر دے 70 قیدیاں نال کی سلوک کرنا چاہیے کسی نے مشورہ دیتا انہاں کولوں فدیہ لے کے انہاں نو آزاد کر دیتا جائے کسی نے کوئی مشورہ دیتا کسی نے کوئی مشورہ دیتا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی واری آئی اللہ دے نبی فرماندے نے عمر تیری کی رائے وے حضرت عمر فرماندے نے محبوب جی میری رائے اے وے میرا رشتہ دار منو دے ہو ابو بکر دا رشتہ دار ابو بکر نو دے ہو عثمان دا رشتہ دار عثمان نو دے ہو علی دا رشتہ دار علی نو دے ہو اسی اپنیاں تلواراں نال انہاں دیاں گردناں تن تو جدا کر دئیے تاکہ کدی بھی کفر نو اسلام دے وال گندی نگاہ اٹھان دی اینو موقع نہ ملے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے عمر اے مسئلہ بڑا سخت ہے اے مشورہ رائے بڑی سخت ہے ابو بکر والی بات ٹھیک ہے فدیہ لے کے انہاں آزاد کر دیتا جائے میٹنگ ختم ہو جاندی ہے سارے صحابہ اپنے اپنے گھر چلے جاندے نے آسمان تو جبرائیل علیہ السلام رب دا قرآن لے کے آ جاندے نے وَلَوْلَا أَن كَتَبَ اللَّهُ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا جیڑی رائے عمر دیئے اوہی رائے میں رب دی سی منوں بھی یہی پسند ہے کہ کوئی نبی جب تک خوب خون ریزی نہ کر لوے اس وقت تک مال وال توجہ نہ کرے میں دسنا کی جانا حضرت عمر رائے دیں دینے آسمان والا رب قرآن بنا کے نازل فرما دیں دے حضرت عمر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام کو لائے اللہ دے نبی تواڈے کر دے دروازے دے اوپر مسلمان بھی آندے نے کافر بھی آندے نے یہودی بھی آندے نے عیسائی بھی آندے نے اللہ دے نبی تواڈیاں بیویاں کولوں تواڈے متعلق سوال کردے نے یا کوئی گل پوچھ دے نے مسئلہ پوچھ دے نے اللہ دے نبی عمر دی غیرت گوارا نہیں کر دی کہ تواڈیاں بیویاں تے کسے کافر بے ایمان دی نگاہ پوے اللہ دے
پیغمبر جی اس طرح کرو اپنی بیویاں نو آکھو کہ پردہ کر لیا کرن تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عمر جب تک رب حکم نہ دے وے میں اپنی مرضی نال حکم نہیں دے سکدا تے میرے رب نے آسمان تو قرآن نازل فرما دیتا ہے اللہ فرماندے نے میرے پیغمبر اپنی بیویاں نو حکم دے دیو جدوں تواڈے دروازے تے کوئی غیر محرم آئے تسی پردے دے پیچھے کھلو کے او دے نال سوال و جواب کریا کرو اور رب دے پیغمبر علیہ السلام نو رائے حضرت عمر دیندے نے عرش والا رب حضرت عمر دی رائے نو قرآن بنا کے اپنے پیغمبر دے نازل فرما دیندے ہیں اور مینوں دسو جدی زبان تھے رب اینا حق جاری کرے انہوں کوئی حق تے نہ منے وہ آپ حق والا ہو سکدا نہیں ہو سکدا میں ان الفاظ تے بات ختم کرنا اللہ منو توانو صحابہ دی عظمت نو سمجھ کے او دے مطابق اپنے عقائد و نظریات بنان دی توفیق عطا